حضور علیہ الصلوۃ والسلام تو ود اللہ دی نعمت کوئی نہیں. آؤ میں دعوت مرو فکر پیش کرنا وا میلاد دیا محفل اے اللہ نے آلے سنت دے حصے وچ رکھیاں ہویاں نے. لوگ بڑیاں بڑیاں مجلساں کردے نے, بڑیاں بڑیاں معاملہ کردے نے, بڑے بڑے فنکشن کردے نے, لیکن میلاد شریف دا فنکشن میلاد دیا محفل اللہ نے سنیاں دے حصے وچ رکھیاں ہیں. ایسے واسطے میں عام محفل میلاد وچ یہ گل کہنا ہونا وا اللہ نے اپنے محبوب دے میلاد واسطے سنیا نو سلیکٹ کر لیا ہویا ہے, سنیا نو منتخب کر لیا ہویا ہے. ایسے واسطے سی کہنے ہاں سنائیں درودوں کی آتی رہیں گی, سنائیں درودوں کی آتی رہیں گی جنہیں سن کے دل شاد ہوتا رہے گا. مل کے کہہ دو سدائیں درودوں کی آتی رہیں گی. مل کے کہہ دو سدائیں درودوں کی آتی رہیں گی. میری گل نہیں مل کے پڑھنا پے گا سدائیں درودوں کی آتی رہیں گی جنہیں سن کے دل شاد ہوتا خدا اہل سنت کو آباد رکھے, خدا اہل سنت کو آباد رکھے. بلکہ کہا تو خدا اہل سنت کو آباد رکھے محمد کا میلاد ہوتا رہے. اہل سنت یا معاملہ میں دعاواں ہی دعاواں نے, ایتھے لانتاں کوئی نہیں, ایتھے رحمتاں ہی رحمتاں نے, ایتھے لانتاں کوئی نہیں, ایتھے برکتاں ہی برکتاں نے. اور میں اگے جا کے بھی واعدے کراں گا او سنیو اے کیڈی سنیا دی پیاری محفل ہے جس محفل دے اندر رحمتاں ہی رحمتاں نے. اسی کسے اسی ہر اس چیز دا ادب کرنے ہر اس چیز دا ادب کرنے ہاں, اس چیز دا احترام کرنے ہاں. ساڈے نزدیک ہر او چیز قابل جناب رسپیکٹ ہے, رسپیکٹیبل ہے جدی نسبت سونے نال ہو جائے. جدی نسبت بولو حضور سلام نال ہو جائے اسی ہر اس چیز دی قدر کرنے ہاں جدی نسبت سونے جدی نسبت سونے نال ہو جائے. اور کوئی مذہب کوئی جماعت ایسی نہیں جڑی مینو اپنا جنالی معیار دسے کہ ساڈی جڑی چاہ دی نسبت سونے نال ہو جائے. اسی تے سنی ایڈے جناب بے من نسبت دا تعلق رکھنے ہاں. اسی کی کہنے ہاں تیری خیر ہووے پیرے روزے دی جالی چم لیندے, تیری اور میری تقریر کانڈ ہو رہی ہے, میں بڑی ذمہ داری نال تقریر کرنا ہوں, میں ہوش بھی ہے جوش بھی ہے, میرا جوش نہیں جوش وچ ہوش بھی ہے, میرے والوں کھلی اجازت ہے میری تقریر جتنے مرضی سناؤ جنوں مرضی سناؤ. جڑی بات فقیر بیان کر دے گا جڑی کتاب دا حوالہ دے گا مردے دم تک فقیر جناب خدا ذمہ دار ہے. میرے کول ہون آؤ کیوں میرے مسئلے کوئی شرارت نہیں, ایتھے عداوت نہیں, ایتھے جناب لڑائی نہیں, جھگڑا نہیں, جنگو جدل نہیں. اونج کوئی اپنے تھا سمجھے تے لکھواری سمجھے, اپنے تھا اونج کوئی کیا سمجھے تے ایویں کیویں دی آٹا کون دی ہے دی کیوں ہے کردے وا. لیکن الحمدللہ رب العالمین
جماعت مسلک اے بڑا پیارا مسلک ہے، اے بڑا مہذب مسلک ہے، اے او مسلک ہے جڑا مولا علی دا بھی مسلک ہے، اے او مسلک ہے جڑا امام علی مقام دا بھی مسلک ہے، اے او مسلک ہے جڑا امام حسن دا بھی مسلک ہے، اے او مسلک ہے جڑا امام حسین دا بھی مسلک ہے، اے او مسلک ہے جڑا امام زین العابدین دا مسلک ہے، اے او مسلک ہے جڑا سرکار صدیق اکبر دا مسلک ہے، اے او مسلک ہے جڑا سرکار فاروق اعظم دا مسلک ہے، عثمان غنی دا مسلک ہے، نبی دی اہل بیت دا مسلک ہے، نبی دے صحابہ کرام دا مسلک ہے، اسی تے ہر او دی چیز دی قدر کرنے ہاں جے دی نسبت سونے مصطفیٰ نال ہو گئی۔ خیر ہوے پہرے دارا، مل کے کہہ دو تیری خیر ہوے پہرے دارا، روزے دی جالی چم رہے تیری خیر ہوے پہرے دارا، روزے دی جالی چم رہے۔ اس مسلک پہ عدل انصاف ہے، کٹ دوڑنا نہیں، یہ ملاوٹ نہیں۔ میں دعوت غور و فکر دے طور تے ایک میں چاکا کب آ جا پتر کڑی گل ہے، فار ایگزامپل میں گل ایک کرن لگا، میں فار ایگزامپل مثال دے، میرے کو کتاباں شیعہ مذہب دی کتاباں دے وچ یہ چیز موجود ہے، سنو کی شیعہ مذہب دیاں کتاباں وچ یہ موجود ہے، جتھے امام حسین دا روزہ مبارک ہے، جتھے امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دا روزہ مبارک ہے، اس روزہ مبارک تو ستر ستر گز دے فاصلے تے جڑیاں قبراں نے شیعہ مذہب والیاں دی کتاباں وچ موجود ہے، لکھیا ہوئے ستر ستر گز دے فاصلے تے جڑیاں قبراں نے وہ سب جنتیاں دیاں اسی ماننے ہاں، اسی خوشی نال بیان کرنے ہاں، ساڈے متھے تے کوئی وٹ نہیں پیندا، سانو تکلیف کوئی نہیں ہوندی، اسی خوش ہاں۔ کیوں خوش ہاں؟ اے ساڈے حسین دی شان، اے ساڈے آقا حسین دی شان، نبی دے نواسے دی شان، جس حسین نو کملی والا مونڈیاں تے چک کے کھڑاندا رہا، جس حسین نو میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم مونڈیاں تے چک کے کھڑاندے رہے، اس حسین دے روضہ پاک تو ستر ستر گز دے فاصلے تے جڑیاں قبراں نے شیعہ حضرات دیاں کتاباں وچ موجود ہے، او جنتیاں دیاں نے۔ میں پوچھنا وا، جڑے حسین دے نانے دے کول لیٹے ہوئے نے، جتھے گز دا وی فرق کوئی نہیں، ایسے آسے دی کہنے شان صدیق فاروق دا کی دسان، ذرا مل کے کہہ دو شان صدیق فاروق دا کی دسان، شان صدیق فاروق دساں سبز گنبد دے اندر جو بچدی سی تھاں، سبز گنبد دے اندر آم ساڈے ناس پڑھ لے بچدی سی تھاں، میں نہیں پڑھدا ہوں، میں کی کہنا سبز گنبد دے اندر جو سجدی سی تھاں، نشان صدیق فاروق دا کی دساں، کیتا اللہ نے جنہ دا اچائے نا، سبز گنبد اندر جو سجدی سی تھا، سبز گنبد اندر جو سجدی سی تھا،
کوئی گوڈیاں دے اتراں کے نہ بیٹھو نوجوان بالکل ہے۔